اس توں بعد آڑی اناؤنسمنٹ کیتی بھئی آڑی اساں لاونی ہے۔ اسی اس ٹائم خوشی محسوس کیتی بھئی ایہہ لگے کلیئر ہی ہووے۔ انشاءاللہ اسی اس تے پورے ارادے نال انشاءاللہ اسی سانگ۔ جس لے آڑی اناؤنس ہوئی، تھوڑا جیہا ہویا بھئی؟ بالکل، کسے قسم دی سانوں جھجک محسوس نہیں ہوئی۔ ہور بندہ تھوڑا جیہا ریلیکس ہو جاندا۔ کسے قسم دی جھجک محسوس نہیں ہوئی۔ اسی آئے ہاں۔ خیر، اک اک سامنے آ جاوے تے کم مک جاندا۔ ہاں، ایہہ تے فخرِ جنت ہے۔ اچھا۔ سمجھ لگ گئی۔ زندہ باد۔ ایہہ پہلا میلہ بھجایا، اگے ٹرائی وی کوئی نہیں کیتی، ہک دن اتھے ہک پٹی بھجایا۔ نہیں، اج بھجیا، چنگا بھجیا، آخری دو پٹیاں ویکھیاں۔ انشاءاللہ ہن اگاں میلے ہن۔ ہاں جی۔ تے ہن میلیاں دے وچ ہور سیٹ ہو جاسی۔ ماں پیو والوں؟ ایہہ ماں پیو والوں جی۔ اسو چڑھدیاں ای پنجاب دا روایتی کھیڈ نیزہ بازی پورے زور تے شور نال شروع ہو جاندا اے۔ سوار دے شوقین 2-3 مہینیاں دی لمی اڈیک دے بعد ہر مقابلے دے گراؤنڈ وچ اپنی حاضری ضرور لواندے نیں۔ اتوار دی دیہاڑے تے میلہ اے اج قلعیاں آلا۔ اسیں قلعیاں آلا تے نہیں اپڑ سکے، پر ٹینگاں آلی اک ہور میلہ لگا ہویا اے، اوتھے جا کے اپنی چس ضرور پوری کیتی اے۔ لگ بھگ 50 مقامی ٹیماں وچکار پہلیاں چار پوزیشناں دا ایہہ مقابلہ، جیہڑا اسیں ویکھن لئی شام نوں اپڑے۔ جدوں اپڑے تے اناؤنسر انصر عباس ساغر بھائی نے دسیا جے چھ ٹیماں رہ گئیاں نیں تے پھٹے تے اچیاں نمبراں دی ہن کھیڈ اے۔ اسیں وی کھیڈ ویکھن بہہ گئے تے کھیڈ ویکھن دے نالو نال شوقیناں نال گپ شپ وی لائی۔ راجہ صاحب نال گپ شپ لاندے آں۔ راجہ صاحب، سیزن دے پہلے پہلے میلے نیں، باکا سلطان والا ہویا، ایہہ ہویا۔ جی۔ گھوڑیاں دی سناؤ بھئی اپنے فارم وچ نظر آندے پئے نیں گھوڑے؟ نہیں، فارم چ آندے نیں۔ اچھا۔ اچھے گھوڑے تیار کیتے لوکاں۔ صحیح۔ اور اچھے گھوڑے نس رہے نیں۔ اچھا، کس ٹائم دے تسی ویکھ رہے ہو؟ اسی تاں اج لیٹ ہو گئے۔ کیونکہ اسی تے تقریباً 12 کو بجے دے، 12 بجے دے اسی آ گئے، 12 بجے۔ پہلا راؤنڈ شروع ہویا تے اسی ایتھے سی۔ اچھا، اچھا۔ گھوڑا اج چنگا کیہڑا بھجیا اے، کوئی ویکھیا نے؟ گھوڑا نتارا نہیں ہویا بھئی آہ گھوڑا چنگا بھجیا جی۔ اچھا۔ ہاں، ایہہ براڑاں والے گھوڑے چنگے بھجے۔ اچھا، اچھا۔ براڑاں دا تاں مڑ پنڈ ہویا نا، ایہہ انہاں دے واسطے تھوڑی جیہی انک دی وی گل ہو جاندی۔ نہیں، گھوڑے وی چنگے سی، گھوڑے وی چنگے سی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے شاہواں دے وی گھوڑے اچھے گھوڑے سی۔ اچھا۔ ہاں جی، اوہ وی گھوڑے اچھے نسے۔ ہاں جی، اک ظفری کاویں والی، اک سپراواں دی تے دو براڑاں دیاں ہن جی، تے حالیہ ہور دوڑدیاں پئیاں جی۔ ہاں جی۔ ماشاءاللہ کوئی 42، 43 سی بے شک۔ کلب، گھوڑے، ہاں، کلب۔ ہاں جی۔ اج اپنی کوئی ٹیم دوڑی رہے؟ ہاں، اپنے گھوڑے بھجیا جی اپنا۔ راجے صاحب دا گھوڑا میں بھجایا نکرا جی۔ پہلی دفعہ جی، پہلی دفعہ گراؤنڈ چ آندا جی۔ تے انہاں دا ماشاءاللہ بہت اچھا گھوڑا۔ ماشاءاللہ بہت گھوڑا ستھرا بنیا۔ تیاری کتنے دن تیاری کی کروائی؟ صحیح سی دسیا سچ۔ تیاری صحیح اے، اک دیہاڑی تیاری نہیں ہوئی۔ زیادتی ہے نا، ویکھو نا۔ ہاں جی۔ اک دیہاڑے کل دا دن تیاری کرائی جی نا، کل دا دن۔ جیہڑا نا جی، اسی بس سانوں کوئی خدا لو تے کوئی ماں پیو دی دعا، انہاں دی مہربانی۔ جیہڑے گھوڑے تے رکھ لیندے نیں، ہن 5-10 دیہاڑے کیہڑی تیاری ہوندی گھوڑے دی؟ نویں گھوڑے دی کسے دی نہیں تیاری ہوندی۔ تے ماشاءاللہ سانوں کوئی وڈکیاں دی، کوئی بزرگاں دی دعا ہے، اسی گھوڑا پیڑے چ بھجا رہے۔ راجہ صاحب ہوراں آپ چونکہ اچھا تازی دارا کر رہے نیں، ایسے لئی ایس انٹرویو دے بعد وی جھٹ اوہناں نال کیمرے توں ہٹ کے وی گپ شپ ہوئی۔ برالاں دے پنڈ میلے دا اک وادھا ہوندا اے جے کھیڈ کوالٹی the ویکھن نوں لبھدا اے۔ بس ایسے گل بات وچ ڈھول ٹمکا شروع ہو گیا کہ اعلان ہویا کہ حاجی شیخ کامران نسیم ہوراں دے کلب دی ٹیم الغنی ٹینٹ پیگنگ کلب اج دے میلے دی ونر ٹیم اے۔ چوتھی پوزیشن دا فیصلہ ہجے ہونا باقی اے۔ ایہہ فیصلہ کی ہویا؟ آؤ بھائی نشیر برال ہوراں نوں ای ایس بارے پچھدے آں۔ میلہ تقریباً مک گیا ہے تے چوتھی پوزیشن مہر نشیر برال ہوراں دی ٹیم اور اک ٹیم ہور ہے۔ اوہناں دوواں چ ایہہ ڈیسائیڈ ہونا ہے کیونکہ اوہ مہمان ٹیم ہے۔ ہاں جی، دوسری مہمان ٹیم ہے، اس کہہ رہے جو سپراواں دی، دوست بھرا ہن ساڈے۔ اچھا۔ اوہناں نال اسی صلح کر لئی اے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ زبردست، زبردست، زندہ باد، زندہ باد۔ بھائی مقصود نال صلح کر لئی اے میں۔ انہاں دے نال میرا بھجنا بندا نا، سمجھ لگ گئی۔ زندہ باد، زبردست، زبردست۔ جو قسمت ہے، ہوندا ہوئے۔ ہاں، نیزہ بازی رج ہو گئی ہے۔ میلے دی سناؤ، کیسا میلہ ہویا اج؟ جی، انشاءاللہ، تہاڈی بھراواں دی دعا نال میلہ تاں ہر اک ہی اتھے چنگا ہی لگدا ہے۔ جی ہاں۔ تے اگاں وی تہاڈی بھراواں دی دعا ہونی چاہیدی ہے انشاءاللہ۔ جیہڑا وی لوایا، انشاءاللہ چنگا ہی ہوسی۔ انشاءاللہ۔ ٹیم دا تعارف کراؤ نا اپنی تے ساری دا۔ جی، ٹیم میری جی، مہر نوشیر برال، دوسرا مہر عمر یاد برال، مہر محمد یوسف برال، چوتھا مہر محمد رمضان برال۔ زندہ باد، زبردست۔ تے دوسرے نال سنگی ہن، مہر مقصود کولوں ناں لیو انہاں دا۔ ہاں، باقی لائے آخری سنگی کیہڑے نیں؟ ہاں۔ تیرے، میرا محمد رمضان۔ ٹھیک ہے جی۔ اچھا مہر جی، ایہہ گھوڑے دا تھوڑی جیہی تعارف دسیا ہے جی، جیہڑا تہاڈے کول۔ ایہہ گھوڑا بھائی جی، ایہدا ناں ہے تے فخر جنت ہے۔ اچھا۔ سمجھ لگ گئی؟ زندہ باد۔ ایہہ پہلا میلہ بھجایا، اگے ٹرائی وی کوئی نہیں کیتی، ہک دن اتھے ہک پٹی بھجایا۔ نہیں، اج بھجیا، چنگا بھجیا، آخری دو پٹیاں ویکھیاں۔ انشاءاللہ ہن اگاں میلے ہن۔ ہاں جی۔ تے ہن میلیاں دے وچ ہور سیٹ ہو جاسی۔ ماں پیو والوں؟ ایہہ ماں پیو والوں جی، ایہہ او جھنگ والے گھوڑے دا نہیں، کاوے والا رستم۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ رستم دا پتر ہے، راوی دی گھوڑی ہے۔ ایہہ کیویں اینوں تیار کیتا نے؟ آپ کیتا نے تیار؟ ایہہ آپ تیار کیتا میں۔ کتنا ٹائم لگا؟ کوئی ٹائم نہیں لگا۔ اچھا۔ لے کے آیا ہاں، ہک مہینے دے وچ اینوں میں بھجا چھڈیا۔ زندہ باد۔ تے ہن عمر ایہدی کنی ہوئی کھڑی؟ جی؟ ایہدی عمر؟ دہاکے۔ ٹیماں ساریاں چنگیاں دوڑیاں تے میلے دی اختتامی تقریب ول تہانوں لے چلدے آں، جس دے بعد اسیں جتن والی ٹیم نال وی گپ شپ لاواں گے۔ چوتھی پوزیشن ہولڈر ٹیم، مہر نوشیر خان برال صاحب، جج نیزہ بازی مہر شفاقت خان سپرا صاحب، دونوں ٹیماں دے دو دو سوار تشریف لیاؤ، نقد کیش اور خوبصورت ٹرافیاں۔ بھائی، چوتھی پوزیشن والی ٹیم ہے، زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تاڑیاں جی۔ جی، چوتھی پوزیشن برابر برابر۔ تھرڈ پوزیشن جناب دی بھرپور تاڑیاں وچ کنوینئر نیزہ بازی مہر فیصل شاہد خان برال، جناب مہر ریاض علی برال، جناب مہر محمد نواز پپو برال، مہر شہریار خان سپرا، تاڑیاں جی۔ ایریا پاکستان، چوہدری شفیق کمبوہ صاحب اپنی ٹیم دے نال آؤ، مہر ظفر عباس کاواں، مہر اشرف علی خان بھوجوانا، مہر صابر گل برال، مہر عمر سعید سپرا۔ بھائی تالیاں، سیکنڈ پوزیشن۔ تیرے آنے کی خوشی میں میرا دم مچل نہ جائے۔ ذرا زوردار تاڑیاں۔ الغنی نیزہ باز کلب آف پاکستان، ملک حق نواز کھوکھر، رائے انور علی کھرل، ملک راشد علی کھوکھر، مہر سلطان محمود رمانا، اول پوزیشن۔ بھائی زوردار تالیاں، میلے توں ونر۔ کیا بات ہے۔ ویرو، ایس میلے دی خاص بات جتن والیاں ٹیماں دی تریس اے، کیوں جے کھیڈ دے ٹائم تے انج لگدا سی جیویں سارے اپو اپنیاں ٹیماں نوں سپورٹ پئے کردے ہون، پر ڈھول دی تھاپ تے تریس تے پورا پنڈ اکٹھا اے تے انج لگ رہیا اے جیویں ایہہ ساڈی ساریاں دی جت اے، کھیڈ دی جت اے، نیزہ بازی دی جت اے۔ الغنی نیزہ باز کلب اور حاجی شیخ کامران نسیم صاحب دی ٹیم جیہڑی ہے، اوہ جتی ہے اج برالاں والا میلہ۔ اور ٹیم پوری موجود ہے۔ حاجی صاحب نوں اسی بڑا مس کر رہے ہاں سارے فی الحال تے جی۔ حاجی صاحب کتھے نیں، پہلے تے دس؟ دبئی۔ دبئی نیں۔ ڈھیر ساریاں مبارکاں انہاں نوں، اس ٹیم نوں سب توں پہلے۔ سب توں پہلے انہاں نوں۔ ہاں جی، ایہہ ٹیم دا پہلے اپنی پوری دا تعارف کراؤ۔ جی، میرا نام ملک حق نواز کھوکھر ہے، ایہہ بھائی انور کھرل ہے، اچھا۔ مکووانے دا، ایہہ راشد کھوکھر ہے شبیل دا۔ اچھا۔ او پرلا چھور ہے رمانا، اچھا۔ سلطان پور دا۔ سلطان پور دے۔ ماشاءاللہ، ڈھیر مبارک۔ آخری جیہڑا راؤنڈ آہی، تھوڑی جیہی اس حوالے نال دسو بھئی کی سوچ رہیا ہے اس ٹائم تسی؟ نہیں جی، کوئی نہیں، او آڑی لگی آہی۔ اچھا۔ تے اساں کہیا کم ہی سوکھا، جے ہک ہک سدھی آ گئی تے جت جاونا۔ اچھا۔ او اللہ پاک کیتا، ہک ہک سدھی آئی، اساں 16 کیتے ناڑیاں تے۔ ٹیماں ساریاں ویسے آخری راؤنڈ وچ تگڑیاں۔ ٹیماں ساریاں چنگیاں چنگیاں، لیکن اللہ دی۔ ہن دسو بھئی کی آخری کی خواہش ہے تہاڈی بھئی کیویں جتی ہے اس؟ پہلی گل تاں جی ماشاءاللہ ساڈا کپتان حق نواز، انہاں بڑی اچھی ساڈے کول گیم کروائی ہے۔ ماشاءاللہ۔ اس توں ہٹ کے وچوں اساں ہک قلعہ مس کیتا ہے، جس دے وچ آ کے انہاں سانوں آ کے غصے ہن سانوں ڈانٹیا نے۔ اچھا۔ اوہدے باوجود اسی اتنے ترکڑے ہو گئے نا بھئی، اسی آہندے بھئی اگوں بھاویں کوئی تیلا ہی لا دے نا، اساں انشاءاللہ پٹنا ہے۔ زندہ باد، زندہ باد۔ پھٹے لگے ہن، پھٹے ماشاءاللہ اساں کوئی مس نہیں کیتا۔ واہ واہ۔ اس توں بعد آڑی اناؤنسمنٹ کیتی بھئی آڑی اساں لاونی ہے۔ اسی اس ٹائم خوشی محسوس کیتی بھئی ایہہ لگے کلیئر ہی ہووے۔ انشاءاللہ اسی اس تے پوری ارادے نال انشاءاللہ اساں اچھا، جس لے آڑی اناؤنس ہوئی، تھوڑا جیہا ہویا بھئی؟ بالکل، کسے قسم دی سانوں جھجک محسوس نہیں ہوئی۔ ہور بندہ تھوڑا جیہا ریلیکس ہو جاندا۔ کسے قسم دی جھجک محسوس نہیں ہوئی۔ اسی آئے ہاں۔ خیر، ہک ہک سامنے آ جاوے تے کم مک جاندا۔ اس بعد آئے انشاءاللہ اسی ایمان پھٹا لگا رہندا تے ایہہ پتہ نہیں چار چار پنج پنج راؤنڈ بھجنے پوندے۔ کیونکہ ساریاں اچھیاں اچھیاں ٹیماں۔ ماشاءاللہ تہاڈے سامنے گیم رہی ہے، اللہ عزت سانوں عزت دتی ہے۔ تے خاص طور تے حاجی نسیم صاحب نوں، ہاں جی۔ ساڈی طرفوں وی ڈھیر ساری مبارکباد۔ ڈھیر ساری۔ ایہہ ہن پہنچ جاسی جی اوہناں تک۔ مہربانی سر، مہربانی۔ ہاں جی۔ تے اچھا، ایہہ دسو بھئی میلہ جیہڑا ہے، اوہ انتظامات اوہدے کیسے ہن؟ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ بھئی ساجد بھائی، سارے جتنے ساڈے عزیز و اقارب ہن، ساڈے دوست ہن برال، انہاں ماشاءاللہ بڑا اچھا میلہ کروایا۔ اگے صرف سندے ہاسے بھئی برال میلہ کرویندے، اج انہاں سانوں کرا کے وکھایا بھئی اسی برالاں میلہ کروایا۔ اچھا، ویل ڈن۔ ملک وچ بھائی حق نواز میلے جتنے ہور گل ہن، برالاں دا میلہ جتنا ہور گل۔ ماشاءاللہ، بہت اچھا۔ ٹھیک ہے نا جی؟ تے گڑھ ہے نا جی سواراں دا، ساریاں دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مبارک ہووے جی۔ حق نواز دے ناں دیاں تاڑیاں۔ تاڑیاں مار دیو جی۔ واہ سلیم واہ۔